نوجوانوں جدو کائنات نے بتانوں بھی پوج لیا درختہ دی بھی پوجا کر لئی اگ دی پرستش بھی کر لئی نمرود فرعون ورگے انسانوں بھی پوج لیا عرض کیتی یا اللہ اے کائنات بنانے والے اسا سارے نے پوج کے بیخ لیا دل سکون نہیں ملیا اے دنیا بنانے والے کدے سامنے ہن تینوں پوجن جی کر دائے اللہ نے فرمایا میری تو صورت کو نہیں میں کیویں سامنے آواں عرض کیتی یا اللہ پھر تینوں عبادت کرنا چاہنے تینوں پوجنا چاہنے اللہ فرمایا میری تو صورت کوئی نہیں ایک تصویر جدی بنا کے بھیج دینا دیکھی انہوں جایا جے منی منوں جایا جے اللہ نے پھر اپنا یار بنا کے بھیجیا اللہ فرمایا کملی والا لوگا مینوں ویکھنا میری صورت کوئی نہیں میں سامنے تینوں کر دیواں گا پھر کر انج لواں گے زلف میں تینوں دے دیواں گا قسم اپنی رکھ دیواں گا ہوٹ تینوں دے دیواں گا بولی اپنی رکھ دیواں گا اکھ تینوں دے دیواں گا دکھنا اپنا رکھ دیواں گا کن تینوں دے دیواں گا سننا اپنا رکھ دیواں گا ہاتھ تینوں دے دیواں گا پکڑ اپنی رکھ دیواں گا قدم تینوں دے دیواں گا ٹور اپنی رکھ دیواں گا سونیا مقدی مکا دیواں صورت تینوں دے دیواں گا جلوہ اپنا رکھ دیواں